السلام علیکم جی، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل تے میں ہاں ناچیز عاجز میتلا۔ اج میں تساں دوستاں دی نذر اپنا لکھیا کلام لے کے آیا، جس دا نام ہے حقہ میرے باپے دا۔ ہر گھر دی کہانی ہے تے امید کرنا کہ میرا لکھیا کلام تہانوں پسند آئے گا۔ لیکن کلام توں پہلے میرے یوٹیوب چینل نوں سبسکرائب ضرور کر دیو، بیل آئیکن دا بٹن ضرور دبا دیو، شکریہ۔ تے نظم ہیگی اے حقہ میرے بابے دا۔ ایہہ حقہ میرے بابے دا، ایہہ حقہ میرے بابے دا، ایہہ حقہ میرے بابے دا، ایہہ حقہ میرے بابے دا۔ سہہ وریاں دی گل اے جد عمر سی میری چھوٹی، سہہ وریاں دی گل اے جد عمر سی میری چھوٹی، اک ہتھ میرے ہتھ وچ، دوجے ہتھ وچ پھڑ کے سوٹی۔ اک ہتھ میرے ہتھ وچ پھڑ کے، دوجے ہتھ وچ پھڑ کے سوٹی، تے موٹے شیشیاں والی عینک، موٹے شیشیاں والی عینک چک اکھاں تے لا کے، سلوکے دے بوجھے وچ گتھلی پیسیاں والی پا کے، تے سر تے سوہنی پگ بنھ کے اتے پیریں پا کے کھسا، آکھیا میرے بابے، آپاں اج شہر چ جانا اے بچہ۔ آکھیا میرے بابے، آپاں اج شہر چ جانا اے بچہ۔ تے وچ شہر جد گئے تے بابے کیتی رج پڑتالی۔ وچ شہر جد گئے تے بابے کیتی رج پڑتالی۔ ٹردا ٹردا کھڑ گیا ویکھ اک دکان حقیاں والی۔ ٹردا ٹردا کھڑ گیا ویکھ دکان اک حقیاں والی۔ سلام دعا توں بعد بابے آہدے من دی گل سنائی۔ کہندا، کس حساب نیں حقے، دس او میرے بھائی۔ سلام دعا توں بعد بابے آہدے من دی گل سنائی۔ کہندا، کس حساب نیں حقے، دس او میرا بھائی۔ تے دکان والا اک سوہنا جیہا، دکان والا اک سوہنا جیہا حقہ سی کڈھ لیایا۔ کہندا، ایہدے ورگا اج تائیں ہتھ نہیں حقہ آیا۔ تے سہ مل بھر کے اس حقے دا گھر وچ سی لے آندا۔ چاواں دے نال دھر کے بابا نت سی چھکدا رہندا۔ تے سمیاں دی گئی چکی، سمیاں دی گئی چکی چلدی اتے رہندا رہ گیا بابا۔ سمیاں دی گئی چکی چلدی اتے رہندا رہ گیا بابا۔ آن بیماریاں گھیرا گھتیا اتے مک گیا سب دابا۔ آن بیماریاں گھیرا گھتیا اتے مک گیا سب دابا۔ اک دن انج دا آیا کہ بابے وٹ لئی پکی چپ۔ اک دن انج دا آیا بابے وٹ۔ سلام دعا توں بعد بابے آہدے من دی گل سنائی۔ کہندا، کس حساب نیں حقے، دس او میرا بھائی۔ تے دکان والا اک سوہنا جیہا، دکان والا اک سوہنا جیہا حقہ سی کڈھ لیایا۔ کہندا، ایہدے ورگا اج تائیں ہتھ نہیں حقہ آیا۔ تے سہ مل بھر کے اس حقے دا گھر وچ سی لے آندا۔ چاواں دے نال دھر کے بابا نت سی چھکدا رہندا۔ تے سمیاں دی گئی چکی، سمیاں دی گئی چکی چلدی اتے رہندا رہ گیا بابا۔ سمیاں دی گئی چکی چلدی اتے رہندا رہ گیا بابا۔ آن بیماریاں گھیرا گھتیا اتے مک گیا سب دابا۔ آن بیماریاں گھیرا گھتیا اتے مک گیا سب دابا۔ اک دن انج دا آیا کہ بابے وٹ لئی پکی چپ۔ اک دن انج دا آیا، بابے وٹ لئی پکی چپ۔ باجھ بابے کلا ہویا جوں تھلاں وچ رکھ۔ باجھ بابے ایہہ کلا ہویا جوں تھلاں وچ رکھ۔ تے کندھ دے نال ایہہ جڑیا ہویا چپ چپیتا قلم کارا۔ کندھ دے نال ایہہ جڑیا ہویا چپ چپیتا قلم کارا۔ یاداں دی وچ گھمن گھیری گھریا ایہہ دکھیارا۔ یاداں دی وچ گھمن گھیری گھریا ایہہ دکھیارا۔ پتراں نونہواں بابے دیاں، پتراں نونہواں بابے دیاں قدر نہ ایہدی پائی۔ مل توں بے مل حقہ کیتا سمجھ کے شے پرائی۔ مل توں بے مل حقہ کیتا سمجھ کے شے پرائی۔ تے بالاں رل کے، بالاں رل کے ونڈیاں پائیاں، وکھ وکھ کیتا ایہنوں۔ بالاں رل کے ونڈیاں پائیاں، وکھ وکھ کیتا ایہنوں۔ دردی ڈھیر مٹی دا ہویا، ہن درد سناوے کیہنوں۔ اک نے ایہدا گھڑ چا بھنیا، اک نے چلم چا توڑی۔ اک نے ایہدا گھڑ چا بھنیا، اک نے چلم چا توڑی۔ اک نے ایہدیاں نڑیاں بھنیاں، اک نے سیخ مروڑی۔ وکھ وکھ عضوے ویکھ کے ایہدے اکھیوں آ گیا پانی۔ وکھ وکھ عضوے ویکھ کے ایہدے اکھیوں آ گیا پانی۔ بابے دے حقے دی عاجزا مک گئی اج کہانی۔ بابے دے حقے دی عاجزا مک گئی اج کہانی۔